السلام علیکم ناظرین، ٹی ٹائم چ میں اجمل سونی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے نال بہت بڑے پروفیسر جناب پروفیسر فیصل لڈو صاحب تے لیجنڈ لکھیا توں۔ لیجنڈ، ہاں جی، لینج اینڈ لیجنڈ، ہاں جی، لیجنڈ، لیجنڈ میرے نال۔ یار، لیجنڈ لکھیا بھائین سونی، تسی آپ ہی لکھیا تے آپ ہی تسی کہی جان ڈئے۔ میں کہہ دینا، ناظرین، لیجنڈ کہہ دینے، چلو محلے دار اپنا۔ تے پروفیسر فیصل لڈو لیجنڈ صاحب میرے نال نیں اس ٹائم۔ یار سونی بھائی، تسی سدھا پروفیسر فیصل کہہ دیو۔ سدھا پروفیسر، ہن تسی آپ ہی کہہ یار، سدھا۔ انٹروڈکشن تے صحیح طرح کرو نا یار سونی بھائی۔ ناظرین، میرے نال اس ٹائم بہت بڑے پروفیسر جناب فیصل لیجنڈ صاحب۔ تے تیرے مونہوں نکلن ہی لگا سی، میں نہ ویکھدا۔ یار، میں ہن کہیا نہیں لیجنڈ تینوں؟ آہو، کیا بات۔ اچھا، توں مینوں ایہہ دس بھئی توں پروفیسر بن گیا؟ بس دو کو صفحے رہ گئے آ، پروفیسر بن جانا۔ ناظرین، ایہہ اوہ پروفیسر نیں کہ جیہڑے نہ صرف اس ملک چ بلکہ 101 ملک چ جناب پھر کے آئے نیں۔ یقین کرو، اینا پھرے نیں، ایہناں دیاں پنیاں تے کھلیاں پے گئیاں۔ ننگے پیریں پھردے رہے، پیراں چ چھالے پے گئے نیں تے انگوٹھے دے نونہہ وی اتر گئے نیں۔ اتے ایہناں نے چٹی ٹیپ لپیٹی ہوئی تے اتوں لنڈے تے کالے بوٹ پائے نیں۔ میرے کول بیٹھے نیں بہت مایہ ناز۔ اور ناظرین، ایہناں دی عینک اپنی نہیں ہے، نظر دی ہے۔ 3 نمبر عینک میرا مطلب۔ نظر کون آ؟ اوہ نظر مطلب جیہڑی آئی سائٹ ویک ہوندی ہے۔ اچھا۔ ناظرین، ایہناں دا کہنا بھئی کسے دے دل چ، کسے دے دماغ چ، کسے دے گردے چ کوئی سوال ہووے، اوہ میں بیٹھا۔ تے میرا مطلب ایہہ فیصل لڈو، فیصل لیجنڈ بیٹھا۔ یار سونی بھائی، تسی سدھا پروفیسر کہو یار۔ سونی بھائی، تسی کڈے ماڑے لگو گے اس عمرے میرے کول جھنڈا کھاندے، ہیں؟ نہیں، مینوں دسو، چنگے لگو گے تہانوں میں چپیڑ ماردا؟ پروفیسر فیصل صاحب۔ ناظرین، پیار محبت بہت ضروری ہے، ایہہ ونڈنا چاہیدا اپنیاں چ، باہرلیاں چ، غیراں چ، کھبے سجے، جتھے وی تہانوں کوئی بندہ ملدا، اوہناں نال پیار کرو، پیار ونڈو، اپنا احساس دلاؤ اوہنوں بھئی یار میں وی ایتھے ہیگا۔ بالکل، احساس دواؤ کہ میں وی ایتھے ہیگا۔ ہاں جی، فیصل صاحب وی، پروفیسر فیصل صاحب وی میرے نال نیں۔ ناظرین دیکھو، تسی اک دوسرے دا خیال کرو۔ میں تہانوں ہن اک گل دسدا کہ 3 دن پہلے میں اک دوست دے گھر گیا۔ میں گیا واں تے اوہنے ناظرین میرے لئی ہدایت آلی چاہ، ددھ پتی بنا کے ذرا نا انج کر کے لے کے آیا تے نال اک ڈبہ۔ نالے ایتھے وی ٹی ٹائم ہے، چاہ کتھے ہے؟ ہن میں ہن چاہ تھرموس لے آواں تیرے لئی؟ تینوں کتے بخار ہویا، تیرے لئی چاہ ضروری ہے؟ ایڈا توں کتے لالا موسیٰ کتے ٹرالی لے کے آیا، چاہ پلا دئیے تینوں؟ پروگرام the time. فیر ناظرین، میں اوہدے گھر گیا، اوہنے ددھ پتی دا کپ میرے لاگے رکھیا، نال اک ڈبہ جس چ سوہنے موتی چور دے بدانے سی۔ آہو، بدانے ہیگے آ۔ موتی چور دا بدانا کیہڑا؟ وڈیاں دکاناں تے بندا موتی چور دا۔ یار جان دے سونی بھائی، پروگرام کرو یار۔ ہاں تے ناظرین، اوہ میں کھادے تے میرا بڑا دل خوش ہویا تے مینوں بعد چ پتہ لگا کہ اللہ پاک نے اوہدے بیٹا پیدا ہویا سی تے میں فیر اوہنوں مبارکباد دتی۔ تے ناظرین، تسی وی دوستاں نال آؤندے جاندے رہیا کرو، نالے جدوں کسے دے گھر جاؤ، نال تسی شاپر چ 2-3 کلو اوہ کوئی سیب، پھل پھل لے گئے۔ ہاں، تاں اگر اگلے بندے نوں شوگر نہیں ہیگی تے نال تسی مٹھیائی والی دکان توں دو تن موتی چور دے رس گلے لے گئے، تے ایہہ بڑے ضروری ہے کیونکہ ایہناں پیار ودھدا۔ تے پروفیسر صاحب دا کہنا جی، کسے نوں کوئی مسئلہ ہووے، کوئی کچھ پچھنا چاہندا ہووے، میں حاضر بیٹھا۔ جی سر، السلام علیکم جی، میں ہوں آپ کا اپنا فیصل رام۔ میں ہاں اج آ تہانوں ساریاں نوں نا دسنا چاہنا کہ جس بھرا نوں کسے نوں کوئی پرابلم ہے، کوئی مسئلہ، کوئی سوال دماغ دے وچ اڑیا تے اوہ ساڈے نال شیئر کر سکدا، اسی اس سوال دا جواب داں گے جتھے تک کوشش ہوئی، کیونکہ ساری زندگی سرچ کیتی ہے، ریسرچ کردے رہے ہاں۔ میرے والد صاحب دی خواہش سی کہ پڑھ لکھ کے ڈاکٹر بناں، لیکن وقت نے ساتھ نہیں دتا، حالات نے ساتھ نہیں دتا تے اج میں پروفیسر بن گیا۔ تے ہاں جی ناظرین، پروفیسر صاحب دا کہنا بھئی نہ کسے نے میرا ساتھ دتا، نہ کوئی 1000، 2000 دتا، جیہدی وجہ نال پچھے رہ گئے۔ تے پروفیسر صاحب۔ پیسیاں نال ڈاکٹر نہیں بندا۔ میں ناظرین آپ کو ایک مشورہ دیتا ہوں، ہمارے ادھر ایک کتاب گھر ہے اردو بازار، ٹھیک ہے، اردو بازار ہے یہاں پہ، امین پور بازار، وہاں پہ ایک کتاب ملتی ہے، 3 ماہ میں ڈاکٹر بنیں۔ 3 مہینیاں چ؟ جی سر۔ اوئے ہوئے۔ 3 ماہ میں ڈاکٹر بنیں۔ وہاں پہ تعلیم کی ضرورت صرف اتنی ہے کہ آپ نے 7، 8 پڑھے ہوں، صرف اردو پڑھنی آتی ہو تو وہاں پہ ساری میڈیسن وغیرہ لکھی، 3 ماہ میں ڈاکٹر بنیں اور 3 ماہ میں پروفیسر بنیں۔ او 3 مہینیاں چ کیہڑا ڈاکٹر پروفیسر بن گیا؟ تے اوہ جیہنے کتاب لکھی ہے، اوہ ماڑی کتاب ہے؟ ہن میں جیہڑی لکھی ہے جی، 60 دن میں پروفیسر بنیں۔ میں ویکھیں بننا، میں ہن پڑھ لئی ساری کتاب، پچھ جیہڑا مرضی سوال۔ پکی گل؟ ہاں۔ اچھا پروفیسر صاحب، تہاڈے نال کچھ کویسچن کریے، عوام نے کوئی مسائل نیں۔ جی۔ پچھ سکدے سی۔ اسی لیے میں بیٹھا ہوں کہ عوام کے جو مسائل ہیں، مسئلے ہیں، ان شاء اللہ تعالیٰ ہم حل کرنے کی کوشش کریں گے۔ سجاد جانی ٹیم عوام کی بنے گی آواز، ہمارا ساتھ دیجیے گا۔ اینا کم نہ چک، میں تینوں پروفیسر بنایا وا، سمجھ آئی اے؟ مہربانی ہوگی آپ کی۔ تیری شرٹ دا کالر وی پاٹا پچھوں، تینوں پتہ اس گل دا؟ چل جا کم کر، باقی۔ نہیں، نہیں۔ اچھا۔ آہو، پاٹا ناظرین۔ کوئی سوال آئے نیں پروفیسر صاحب، اجازت اے تہانوں؟ کر لے۔ تہانوں میں کہیا اجازت اے، یعنی کہ میں پچھ سکدا؟ پچھ۔ پہلا ای سوال چکدے ناظرین، بورے وہاڑی توں ناظرین، پہلے ای مختار لڈو دا فون آیا جی، میسج اک، اوہدا نام آ مختار۔ لو جی ناظرین، اوہناں دا پہلے سوال اے کہ پروفیسر صاحب دی نذر، اوہناں نے کہیا جی کہ پروفیسر صاحب، ایہہ اسیں سندے آ رہے آں کہ زمین گھمدی اے۔ جی۔ تے لیکن کہندے جی مینوں محسوس نہیں اج تک ہویا بئی زمین گھمدی اے، نہ مینوں چکر آؤندا، تے ایہدے بارے تسیں کی کہو گے؟ زمین گھومتی ہے، میں آپ کو بتاتا ہوں، یہ بہت اچھا کویسچن ہے۔ اکثر لوگوں نے مجھ سے یہی پوچھا کہ یہ زمین گھومتی ہے، یہ ہمیں پتہ نہیں چلتا۔ تو ناظرین، زمین جب گھومتی ہے تب آپ سوئے ہوتے ہیں، تو کوشش کرنی ہے کہ جب آپ زمین گھومے تو آپ نے فوراً اٹھ جانا ہے۔ او بھائی، دنے وی گھمدی، سوئے ہوتے ہیں۔ ایتھے جیہڑی دنیا پھردی، اوہناں نوں نہیں پتہ لگدا زمین گھمدی اے، آ کے سوئے ہوتے ہیں۔ ایہہ ناظرین نوں جواب دینا تسیں کوئی۔ بیسک اس کا جواب یہی بنتا ہے، زمین گھومنا مطلب یہی ہوتا ہے گیڑا۔ ایک لائن مجھے یاد آ گئی تھامسن فرید کی، زمین گھومنا، اس کا مطلب ہے دے دے گیڑا، گیڑا دے دے گیڑا۔ اس کا مطلب یہی ہوتا ہے کہ زمین گھومتی ہے۔ زمین جیسے گھومتی ہے نا، آپ کو میں بتاتا ہوں، آپ ایک چوک میں کھڑے ہوں گے، گول چوک میں کھڑے ہوں گے، یہاں سے آپ اگر شروع ہوں گے، یہاں سے آپ گھومتے جائیں گے، گھومتے جائیں گے، تو واپس ایک لمحے میں ادھر آ جائیں گے جہاں سے آپ شروع ہو گئے تھے۔ ٹھیک ہے، اس کا مطلب یہ ہے کہ زمین گھومتی ہے، اس کے ساتھ ساتھ آپ بھی گھومتے ہیں، ٹھیک ہے نا؟ تو آپ یہاں سے شروع ہو کے یہاں پہ دوبارہ واپس آتے ہیں تو آپ کہتے ہیں کہ یار، یہ کیا ہوا، میں دوبارہ ادھر ہی آ گیا۔ او ایتھے زمین کتھے گھمی؟ اوہ تے ایں کر کے بندہ گھم کے اوہنے ایں کر کے گیڑا لا کے فیر اوتھے ای آ گیا، تے زمین کداں گھمی، اوہ تے دس عوام نوں۔ تو میں آپ کو بتاتا ہوں، زمین کو گھومنے کا صرف دو یا تین ٹائم ہوتے ہیں۔ ایک 12 بجے سے لے کے رات 11 بجے تک گھومتی ہے، اور رات 11 بجے سے صبح 12 بجے تک گھومتی رہتی ہے۔ او توں ڈالفن the time دسی جا رہیا۔ نیکسٹ۔ لو ناظرین، ایہہ دوسرا سوال اے جی، پروفیسر فیصل صاحب، مانگا منڈی توں، لاہور دے لاگے، ساڈے دوست نیں مختار لنگاہ صاحب۔ ایہہ وی لام توں ای؟ آہو، لام توں ای، لاہور دے لاگے نا، اس کر کے۔ لو جی، سوال اوہناں دا پروفیسر صاحب ایہہ آ، کہندے اسیں اکثر سندے آں، ناچ نہ جانے آنگن ٹیڑھا۔ ایہدا کی مطلب اے، سانوں سمجھا دیو۔ بڑا خوبصورت سوال کیا آپ نے۔ یہ میں نے بچپن سے ہی اس بات کی ریسرچ کر رہا تھا، تو بڑا یعنی کہ ذوق کی حد تک میں بہت قریب تک پہنچ گیا اس کے۔ ناچ نہ جانے آنگن ٹیڑھا۔ ہمارے ایک علاقے میں خواجہ سرا تھا ایک، اس کو ایک سائیڈ پہ فالج تھا اور اس کو ڈانس کا بڑا شوق تھا، اور وہ اکثر اس کا ایک بازو جو ایسے ہی رہتا تھا۔ یعنی کہ ون وے ہویا سی۔ ٹھیک ہے نا؟ اور وہ ڈانس بھی کرتا تھا، بندی دا لشکارا، اس کو یہاں سے ایسے کر لیتا تھا، کبھی اس کو ایسے کر لیتا تھا، کبھی اس کو ایسے کر لینا، کبھی ایسے کر لینا۔ اور باقاعدہ طور پہ وہ سٹیپ وغیرہ پورے یعنی کہ کرتا تھا، تو بندی دا لشکارا، تو اس کو کہتے ہیں ناچ نہ جانے آنگن ٹیڑھا۔ نیکسٹ۔ ناظرین، اک تہانوں ہور خصوصیت دسدا پروفیسر صاحب دی کہ 236 ملک نیں اس دنیا چ۔ بھائی جان، ریسرچ ٹھیک کر لیں، پورے ملک کا نام لیں، 236۔ ہاں جی ناظرین، 236 ملک نیں اس پوری دنیا چ۔ 236۔ تے فیصل صاحب نے کوئی وی نہیں دیکھیا۔ ہاں جی، ہاں، ہاں، تہانوں پتہ لگ جائے گا۔ تیسرا سوال جی پروفیسر فیصل صاحب واسطے، لیجنڈ، دنیا بھر توں ساڈے آئے نیں، لگزوٹا نیل لولی۔ ایہہ وی لام توں۔ اوہ کہہ رہے جی، پروفیسر صاحب نوں پچھو کہ پرتھوی دے بارے تسیں کی جاندے آ؟ پرتھوی کی آ؟ سانوں دسو، سانوں دسو، سانوں دسو۔ پرتھوی، میں آپ کو بتاتا ہوں، پرتھوی بہت خوبصورت فلم تھی۔ ایک فلم تھی پرتھوی، اس میں سنیل شیٹی کا نام تھا پرتھوی۔ ان کا ساتھ دیا تھا شلپا شیٹی نے، اور اس فلم کا بہت مشہور گانا تھا، جس گھڑی تجھ کو تیرے رب نے بنایا ہوگا، تیرا سنگھار فرشتوں سے کرایا ہوگا۔ بڑا میں نے سنتا تھا۔ پروفیسر صاحب، پرتھوی فلم دی نہیں گل کردے۔ اچھا، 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 آپ دوسرے پرتھوی کی بات کر رہے ہیں۔ ہاں جی پروفیسر صاحب، میں دوسرے، ہاں جی، اوہ دسو ذرا۔ کیا بات ہوئی؟ دوسرے پرتھوی تھے جی، پرتھوی راج کپور صاحب۔ راج کپور صاحب جانے کہاں گئے وہ دن، ان کے والد محترم تھے پرتھوی راج کپور۔ او مٹی کھانیا، اوہ پرتھوی نہیں پچھ رہے۔ ہور کیہڑا؟ ایہی اے دو۔ میں تے بھائی اک فلم سی ویکھی اے، ایہناں دا پتہ، ہور پرتھوی دا نہیں پتہ سانوں۔ تے توں کاہتے ریسرچ کردا رہیا؟ نیکسٹ، نیکسٹ آ یار۔ اوہ جیہنے پچھیا اوہ مطمئن ہو گیا وا، توں اگے آ۔ اگلا سوال ہے جی لاڑکانہ توں لالا لاہوری دا۔ چوراں دا کپڑا تے لاٹھیاں دا گز، سانوں ایہدی سمجھ نہیں آ رہی تے پروفیسر صاحب اج دسن گے۔ ہاں جی۔ اس پہ بھی میں نے کافی ریسرچ کی ہے۔ چوراں دا کپڑا، لاٹھیاں دے گز۔ لاٹھیاں دے گز۔ ہاں۔ لاٹھی جو اردو کا لفظ ہے، لاٹھی، اس کو ہم انگلش میں اگر بولیں گے تو انگلش کا اس کے معنی بنتے ہیں ڈانگ۔ چوراں دا کپڑا، ڈانگاں دے گز، اس کا مطلب صرف یہی ہے کہ آپ کوشش کریں جب آپ نے صبح گھر سے باہر نکلنا ہے تو گاڑی کا پٹرول اور پانی لازمی چیک کریں۔ نیکسٹ۔ ایہہ ہن تینوں جیہڑی ڈانگ پھرنی ہے نا، چوراں دا کپڑا تے ڈانگاں دے گز، تینوں پچھدا کچھ آں، توں دسدا کچھ آں۔ او یار، توں پچھ یار، سوال ہے۔ اگلا سوال؟ ہاں۔ لؤ ناظرین، اگلا سوال۔ اگلا سوال ہے جی، لیے توں ساڈے دوست نیں۔ ہے وی لیے توں؟ ہاں، لوکیس پستا اوہناں دا ناں ہے۔ یعنی کہ تسی رام رام نال فیصل آباد تک آ رہے ہو، لیے تک آ گئے ہو، اگے ٹوبہ گوجرہ ہی آ۔ چل آ۔ جی پروفیسر صاحب، تے اوہناں دا سوال آ جناب لوکیس پستا صاحب دا، توں لنگھ جا ساڈی خیر اے۔ ایہہ تسی عوام نوں سمجھاؤنا۔ توں لنگھ جا ساڈی خیر اے۔ سونی بھائی، یہ بہت ہی تجربے کی بات ہے۔ میرا 40 سالہ ایکسپیرینس ہے۔ توں لنگھ جا ساڈی خیر اے۔ ناظرین، میں ایہدا سوال دا جیہڑا جواب ہے نا، اوہ میں مختصر جیہا دیواں گا، کیونکہ لفظ تے اینے نیں تے بھاویں ایتھے رات پے جائے۔ اگر تہاڈا کوئی دوست، اوہدی لڑائی ہو رہی ہے، تسی اوہنوں نہیں بلاندے، تسی اوہنوں نہیں بلاندے، لیکن اوہ تہاڈا یار ہے، بہہ کے تسی کھادا پیتا ہے۔ اگر اوہدی لڑائی ہو رہی ہے، اوہنوں دو تن منڈے مارن ڈئے نیں تے تسی کولوں دی لنگھن ڈئے ہو، تے تسی جدوں لنگھو گے نا تے تہاڈا یار جیہنوں مار پین ڈئی، اوہ کہے گا، "خیر اے۔" ایہدا مطلب ایہی ہو گیا، توں لنگھ جا، ساڈی خیر اے۔ نیکسٹ۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ہاں جی ناظرین، ایہہ لنگھ جا ساڈی خیر، اوہدا جواب سن لیا۔ اگلے ساڈے دوست نیں لکڑ منڈی توں۔ کتھے؟ یار، مینوں اوہنے دسیا جد میں کہہ رہا وی لکڑ منڈی توں۔ کتھوں کتھوں توں بلائی یار؟ لکڑ منڈی توں جی، لائق صاحب۔ لائق؟ ہاں، لائق۔ ایہہ ایڈا لائق سی تے میرے کول کیوں پچھیا؟ نہیں، نہیں، اوہ لائق، اوہدا نام لائق احمد۔ اچھا، ہاں جی۔ لائق۔ تے اوہناں دا اک سوال ہے جی، کہندے سورج دے متعلق کی جاندے پروفیسر صاحب تسی؟ دسو۔ دس دیو، دس دیو، دس دیو۔ سورج۔ ہاں۔ کاش میرے ہاتھ میں ہوتا سورج کا نظام، میں تیری راہ میں کبھی دھوپ نہ آنے دیتا۔ واہ۔ سورج، یہ شعر میں نے پہلے بھی کہا تھا، تو یہ سورج بہت خوبصورت فلم تھی۔ یہ 1956 کی بات ہے، ویجینتی مالا جی، ان پہ یہ گانا پکچرائز ہوا تھا۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ بہارو پھول برسا، بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ یہ سورج فلم کا گانا تھا اور بہت اچھی فلم تھی، میں نے خود دیکھی ہے دو تین بار۔ تو نیکسٹ آئیے۔ او کھروڑا ٹائپ، توں فلماں والے پاسے جائی جاندا، جیہڑی سورج دی عوام نے جیہنوں سوال کیتا، اوہدا جواب دے۔ توں مینوں ایہہ دس، ٹی ٹائم سیگی تے چاہ کتھے آ؟ وی چاہ تیرا کتے پینا ضروری ہے؟ چاہ نال تینوں کی ہوندا چاہ نال؟ ناظرین، وہ چائے والا جو ہے نا، وہ گیا ہوا ہے کہیں، اس لیے ہمیں چائے آج اویل نہیں ہوئی۔ ناظرین، چائے والا ایتھے ہی ہے، ایہنوں اسی پیاؤنی نہیں، اینی چاہ پیندا، یقین کرو۔ ایہہ ہسپتال خون دین گیا، تیز پتی والی چاہ ہی نکلی اندروں۔ لو جی، پروفیسر فیصل صاحب واسطے اگلا سوال آ گیا جی، لالیاں توں۔ او یار، توں فیر اودھر چلا گیا ہیں؟ ایدھر توں سدھا، ہاں، لیے توں سدھا فیصل آباد آ۔ لو جی، لالیاں توں لکی ڈیئر صاحب دا سوال ہے۔ کیا بات ہے یار، اوہ وی لام دے نال لیہ۔ دن میں تارے نظر آنا، ایہدا تسی پروفیسر صاحب دسو وی کی آ، کی آ، کی آ؟ ناظرین، انگریزی میں ایک کہاوت ہے کہ جھولیاں دے بھار پرالیوں پچھانے جاندے۔ ایہہ انگریزی دی کہاوت ہے؟ جی۔ ایہہ کیہنے کہی ہے؟ ایہہ پروفیسر صاحب، انگریزی میں ایک کہاوت ہے، "It's better to have loved than better to have lost. It's more than about that. It's for the finishing the line of strength. Rich man, poor man, about that finish about themselves." چلو، نیکسٹ۔ ایہہ مینوں اردو چ وی دس کی کہیا، مینوں انگریزی دی نہیں سمجھ ہیگی۔ دن میں تارے نظر آنا، ناظرین، اس کا بڑا مختصر سا یعنی کہ ہے ایک کہ اکثر آپ نے یہ سنا ہوگا کہ دن میں تارے نظر آنا۔ دن میں تارے نظر آنے کا مطلب یہی ہے کہ اکثر آپ جب آنکھیں زور سے میٹتے ہیں نا، ایسے کر کے میٹتے ہیں؟ بند کرتے ہیں، ایسے کر کے جب بند کر کے یہاں کھولیں تو وہ چھوٹے چھوٹے وہ نظر آتے ہیں آپ کو، وائٹ وائٹ سے وہ تارے بنے ہوتے ہیں۔ اگر آپ کو پھر بھی نہ پتہ چلے تو آپ کوشش کریں کہ اپنے دن کے وقت، دوپہر کے وقت آپ باہر جائیں، باہر جا کے اپنے دوستوں کے ساتھ اخروٹ کھیلیں اور اوپر سے آپ کے ابو آ جائیں، اوہنے ایتھے جدوں کناں تے ماری نا چپیڑ، ٹپاکا، دن میں تارے پھر نظر آئیں گے۔ پھر آپ کو پتہ چلے گا کہ تارے کس کو بولتے ہیں۔ تاریا وے تاریا، تے تینوں کیہنے ماریا، توں ہی میری بودی پٹی، توں ہی مینوں ماریا۔ نیکسٹ۔ اچھا، ہن توں اینی عوام دے سوالاں دے جواب دے دتے آ، اک مینوں وی جواب دے۔ تینوں جواب؟ اوہ جواب نہیں، میں اک سوال کرنا، اوہدا جواب دے مینوں۔ دس۔ تے جھوٹ نہیں بولنا۔ نہیں بولتا۔ پکی گل اے؟ زندگی میں میں نے جھوٹ بولنے والے مجھے لوگ بالکل پسند نہیں ہیں۔ پکی گل اے؟ جی۔ توں عوام نوں کہہ، میں جھوٹ نہیں بولدا۔ نہیں، میں جھوٹ نہیں بولوں گا۔ میں اپنی آڈینس کے سامنے، اپنے دوستوں کے سامنے کبھی بھی جھوٹ نہیں بولوں گا۔ تینوں لڈو کیوں کہندے آ؟ دراصل پاکستان میں خوبصورت آدمی کو لڈو بولتے ہیں۔ نہیں، نہیں، لڈو تینوں کہندے۔ ہن دس۔ مکا پروگرام۔ ناظرین، آپ دیکھ رہے تھے سجاد جانی آفیشل چینل کو۔ ہمارا چینل لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔ اور زندگی میں مسٹیکس وغیرہ ہوتی رہتی ہیں، غلطیاں بھی ہوتی رہتی ہیں، تو لڈو بھی بنتے رہتے ہیں، ناظرین۔ یار، نا یار، سنی بھائی۔ ناظرین، ساڈے چینل سجاد جانی آفیشل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے نالے ساڈا اک فیس بک پیج ہے۔ لڈو۔ نہیں یار، سونی بھائی، سجاد جانی کامیڈی۔ ناظرین، اوہنوں وی شیئر کرو۔ لائک کرو تے سبسکرائب کرو۔ تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا بہت بہت شکریہ۔ اپنا بہت بہت خیال رکھنا۔ اللہ حافظ۔